تسی سو گئے ہو دنیا پرست ہو گئے ہو ان چار چفیرے ان ناموں سے رسالتی عملے ہوندے نے کدی ختم نبوتی حملہ ہوندہ ہے کدی کسے شانتی عملہ ہوندہ ہے مسلمان اگر نبی دا سچا غلام ہے ایسا جاگ کے منافقہ تے کافرانو پتہ چل جائے او مسلمان نہیں رہے اے ہون جاگ پہنے ایسا جاگے نے او جے میں جناب والا ایک وقت سی دور خلافت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا اللہ ایک علاقے دے اندر بچے گیندے نال کھیڑ دینے پہے گیندے نال کھیڑ دیاں گیند جڑی ہے ایک یہودی عالم دے گول چلی گئی اس یہودی عالم وال گیند گئی انہیں پکڑ لئی بچیاں دی گیند بچے جا کے انہوں کہندے نے سانو گیند دے دے اسی کھیلنے ہیں اساں کھیلنے ہیں یہودی عالم کہندا میں نہیں دیندہ بچے سن مسلمان سن انہوں نے کہا تینوں نبی محمد دا واسطہ ہی سانو ساڑی گیند دے دے انہیں الٹا میرے نبی دی شان وچ گستاخی کی تھی پھر بچیاں نے نہیں ویکھیا اے عالم ہے بچیاں نے اپنیاں اوہی لاٹھیاں اوہی ڈنڈے پکڑے مار کے اس یہودی عالم نو واصل جہنم کر دیتا یہودیاں نے بچیاں نو پکڑ کے عدالت فاروقی دی اندر لے آندہ آکھن لگے نہ بچیاں کولوں اسی قصاص لینا ہے اسی بدلہ لینا ہے ساڑھے یہودی عالم دا قتل ہویا ہے آپ نے فرمایا پہلے معاملہ تے دسو کی ہویا ہے ایویں تے سزاواں نہیں دتیاں جاندیاں انہاں کیا جی انہاں بچیاں نے ماری ہے کیوں ماری ہے پچھیا بچیاں نو انہاں عرض کیتا حضور ساڑی گیندے نے قبضے چلے لئی اسی مانگ دے رہے دتی نہیں اسی پھر آقا دو عالم دا انہوں واسطہ دیتا ساڑے نبی دے واسطے سانو دے دے انہیں ساڑے نبی دی شان وچ بے ادبی تے گستاخی کیتی ہے ساتھوں برداشت نہیں ہوئے عمر فاروق مسکرا پہ فرمایا یہودیو اور جدوں تسی انہاں دے نبی دی شان چ گستاخی کرو گے اے توانوں قتل نہ کرن تے کی کرن آج ختم نبوت دے اتے پیرا دین دی ضرورت ہے مسلمانہ دھیان کرے اگر تیرے چار چفیرے مرزائی پھر دے نہیں پہ